ٹیلے جا کے جوگی تے ہتھ جوڑے، مینوں اپنا کرو فقیر سائیں۔ تیرے درس دیدار دے ویکھنے نوں، او آیا دیس پردیس میں چیر سائیں۔ صدق دھار کے نال یقین آیا، اسیں چیلڑے تے تسیں پیر سائیں۔ بادشاہ سچا رب عالماں دا، تے فقر اوس دے ہن وزیر سائیں۔ بنا مرشدا راہ نہ ہتھ آوے، ددھ باجھ نہ رجدی کھیر سائیں۔ یاد حق دی، صبر، تسلیم نے چا، تساں جگ دے نال کی سیر سائیں۔ تینوں جوڑ کے ہتھ سلام کردا، کہندا بہت ظہیر اسیر سائیں۔ فقر کل جہان دا آسرا اے، تابع فقر دی پیر امیر سائیں۔ ٹونڈاں ٹونڈ کے انت لاچار ہویا، کوئی پیش نہ گئی تدبیر سائیں۔ حکم فقر دا قول دوجے ناہیں، چلے مڑن تقدیر دے تیر سائیں۔ پیر تار کے لاوندے ترت بنے، بیڑے ڈبڑے ڈونگڑے نیر سائیں۔ حکم نال ربی مردہ کرو زندہ، میرے لباں تے دم اخیر سائیں۔ میرا ماں تے باپ نہ بھین بھائی، چاچا تایا تے ساک نہ ویر سائیں۔ دنیا وچ ہاں بہت اداس ہویا، پیروں میریوں لا زنجیر سائیں۔ ہن چھڈ تینوں دس جاں کتھے۔ نظر آونا اے زارا پیر سائیں، تساں جگت نوایا ہیٹھ آسن۔ او تے وارث شاہ دی بخش تقصیر سائیں۔ جدوں رانجھا بال ناتھ دے ٹلے تے جا کے بال ناتھ نوں اپنا گرو من لیندا اے، اوہنوں اپنا پیر من لیندا اے، تے بال ناتھ رانجھے نوں پہلا سبق کی دیندا اے؟ سرکار حضرت بابا جی وارث شاہ رحمۃ اللہ علیہ لکھدے نیں۔ واہ واہ، ارشاد۔ کہ ناتھ آکھدا جوگ دا سبق پہلا، کرنا مار کے دئیں دا ناس جٹا۔ پنج تت سارے وکھو وکھ کرنے ہو، اکو تت دا رکھنا پاس جٹا۔ ذکر عالماں فاضلاں صوفیاں دے سبھے دسدے پاس انفاس جٹا۔ دسن روح تے قلب دے راز مخفی، ظاہر باطنی پنج حواس جٹا۔ چھڈ آسرے جگ جہان والے، اکو رب دی رکھنی آس جٹا۔ وارث شاہ زندگی کوڑ دی اے ہو، اک دم دا نہیں دھرواس جٹا۔ تے چھڈ دغا دغولیاں بخل کینہ، ہو کے حرص ہوا تھیں پاک جٹا۔ نہ توں اگ رویں، نہ توں رویں پانی، او نہ توں رویں ہوا نہ خاک جٹا۔ آیو ویکھ توں حال سر بندیاں دا، نالے خویش قبیلڑا ساک جٹا۔ 14 طبق چکوٹ دی سیر کر کے تے ویکھ ذات خدا دی پاک جٹا۔ اندر دین دنیا اوہدا نام سچا، سارا نور ظہور افلاک جٹا۔ وارث شاہ تاں اپنا آپ جاپے، او جدوں کرے سریر ہلاک جٹا۔